اللہ میری توبہ، اس سس توں نا میں تاں نک تے ہوئی ہوئی آں۔ مینوں تیری سمجھ نہیں آندی، اے موئی وگ کدے جاندی اے تے ہے کدے؟ پورا تھیں چھان ماریا اے، اے رن دا پتہ ہی کوئی نہیں لگا۔ مڑ اوندا پتر آہندا اے، توں تے میری ماں دا خیال نوں رکھدی، توں تے میری ماں دی خبر نوں رکھدی۔ ماں دی خبر میں ٹھوٹھل نوں رکھاں، جدوں ماں دی گھر لت ای نہیں لگدی، کدی کدائیں تے کدی کدائیں تے کدی کدائیں۔ ایدے وی کوئی نہیں دسدی پئی۔ ہن کی کراں میں؟ چلو، ایدوں ای گھم کے تے گھر جاندی آں، کی پتہ ایدے کدائیں ودی ہووے۔ فاطمہ، تینوں جیہڑی شے دی لوڑ ہووے، تیرے مرد مرن لگیاں مینوں سوپنی کیتی آہی بھئی اے بھرجائی اے تے ایہدا خاص کر کے خیال رکھنا اے۔ تے فاطمہ، تینوں جیہڑی شے دی لوڑ ہووے، بلا جھجک توں میرے کول منگ سکنی۔ نہیں، نہیں، میں تہانوں آکھ دینی آں، جیہڑی شے دی مینوں ضرورت ہووے نا، میں تہانوں ہی آہنی آں، نالے دکھ درد جیہڑا ہووے، میں تہانوں ہی سناینی آں۔ تے ٹھیک ہے، اللہ دے بندے، توں شرماندی رہندی میرے کولوں۔ ہاں۔ تے آ 500 روپیہ چپ کر کے۔ نہیں، نہیں، ایہدی کوئی نہ لوڑ۔ میں پیا آہنا، نہ میرے اگوں نہ کیتی کرو۔ اے ہتھ کرے نا۔ مڑ وہی۔ میری گل سن کر۔ اے مٹھ کھولیں نا، اے میں تینوں دسدا پیا۔ تے مینوں نا تیرا بہوں احساس ہے، بہوں احساس ہے، کیونکہ تینوں اوہدے نال بہوں پیار آہی۔ بالکل۔ تے مینوں تیرا وی احساس ہے اور تیرے گھردیاں دے وی احساس ہے۔ ہاں جی۔ جس ویلے توں مینوں حکم کرسیں، میں اس ٹائم آ جاساں۔ ہلا، ٹھیک ہے، مڑ ہن تسی اتنا مجبور کردے ہو تے مڑ رکھ لیندے۔ ہاں، ٹھیک ہے۔ تے راہ کھاڑے تے وی نہ آئی کر اس گلوں، توڑ میرے گھر آ گئی کر، ہے تے بندے دا منہ نہ رہندا، تاں توں گھر نوں آندی۔ صحیح گل ہے۔ تے کیونکہ بندے دی زبان کون ڈکے؟ کوئی نہیں ڈک سکدا بندہ۔ ہاں۔ کوئی کسے نوں رشتے دی شناخت ہی کوئی نہیں رہندی مڑ۔ صحیح ہے۔ تے چل چپ کر کے تے گاں سدھا گھر جاویں مڑ۔ اچھا، چلو ٹھیک۔ میں تے بھائی جویں مینوں سوپنی کر گیا ہے نا، او میرا بھرا بنیا ہویا ہے تے میں ہر طرح اس دی عزت کرنا ہے جی۔ میری توبہ، استغفار، استغفار، استغفار۔ توبہ یا اللہ، توبہ۔ اوہ، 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 اوہ۔ اللہ ہی ہے جے تیری ماں تے تینوں معاف کرے چا۔ کی دھوڑاں پٹی آندی ایں پچھوں لا تے، اللہ ہی ہے تے کی ہویا؟ توبہ، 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 مچھیرے، پچھ کی نہیں ہویا۔ تے ہویا کی اے؟ دس ہن، توں مینوں دسیسیں تاں پتہ لگسی۔ توں میرے نال کھپدا ہے نا؟ کی؟ میرے نال لڑدا ہے نا؟ ہاں۔ بھئی میری ماں دا توں خیال نوں رکھدی، میری ماں دا توں احساس نوں کردی۔ تے میں غلط گل کرینا؟ توں بالکل صحیح گل کردا ہے۔ میری ماں جدے نکلی وتے، تینوں پرواہ ہی میری ماں دی کائی نہیں ہوندی۔ او سارا چپہر اپنیاں سہیلیاں کول جا کے، اپنیاں بہناں کول جا کے بیٹھی رہندی۔ ہن پچھلا پہر آیا ہوندا، جے او سہیلیاں تے بہناں کول نہ بہوے تے اوندا ٹائم کیویں گزرنا ہے، توں مینوں اے دس۔ تیری ماں پورا تھیں کچھدی اے، کوئی نوں جی دیاں بہناں کول جا کے بہندی۔ تمیز نال گل کر، تھیں پورا کچھدی اے تے کیندے کول مڑ بہندی اے؟ او بیلی بنائی ودی اے، بیلی۔ میں تینوں ایدوں منہ تے مار۔ مینوں نہ مار، ایہہ چاٹ اپنی ماں نوں مارو۔ سمجھ آئی نا؟ اوندے ہوش ٹکانے آ جاسن جدوں اوندے منہ تے چھٹی اک۔ میں ماں نوں ہن کیویں مار سکدا تے اے کیویں توں گل کردی پئی ایں؟ تیری ماں کسے بندے کول کھلوتی آ، میں اپنیاں اکھیں نال ویکھ کے آندی پئی آں۔ میں پورا تھیں کچھیا، اونوں ڈھونڈن تے لگی رہی آں، لیکن تیری ماں او اگاں جا کے کھلوتی آ پچھاوڑے۔ او جیہڑی نہیں، کی اس دا نام ہے، کھجی، کھجی دے تھلے کھلوتی آ کسے بندے کولوں۔ پتہ نہیں کیہڑیاں اوتھے رنگ رلیاں منیندی پئی آ۔ تیری ماں دے پیر کینوں ٹھیک، اس ماں نوں نا ڈک لا، تے اگر نہ ڈکیندی تے کوئی بندہ ڈھونڈ کے اپنی ماں دی شادی کرو۔ شرم کر، شرم کر، ہن میں ماں کن بندہ سڈھاں تے اوندی شادی کراں؟ مڑ اونج تاں اس تیری سننی کائے نہیں تے نہ ہی مننی جیہڑے کماں تے۔ تے اونوں نپ تے لویں آپ ہی، توں ایتھے کی کریندی پئی ایں؟ ایہی کر کے اوندے ہتھ چ ہتھ پا کے کھلوتی آں، میں کیویں نپ لواں منہ؟ لعنت ہے میری زندگی تے، بے شمار ہے میری زندگی تے۔ اگر میں اتھے تیری ماں نوں نپ لواں منہ، تیری ماں جیہڑی ہے، او پٹن لگ جاوے یا روون لگ جاوے یا اے چا آکھیا، میرا تاں ایندے نال میرا پتر کوئی تعلق نہیں، کوئی واسطہ نہیں۔ میرا تے بھرا ہے، مڑ میں کی کراں منہ؟ بس کر نادیہ۔ لیکن بھرا جیہڑے ہوندے نا، او ایں ہتھ نہیں نپدے ہوندے۔ اگر او اس تے کیہڑا بھرا ہے جس اوندا ہتھ نپنا ہے، جدوں بھرا شرا ہے ہی کوئی نہ۔ بسم اللہ، چن چاڑھ کے آئی کھلوتی ہیر سیالاں دی۔ کی ہو گیا؟ کیوں کھپدے بیٹھے ہو تم؟ کدے گئی ہوئی آ؟ میں، کی ہو گیا؟ میں شہر آیا میں۔ توں میری ماں، اگلیاں گلاں نوں چھڈ، کدے گئی ہوئی آ توں؟ میں پھتی ول گئی ہوئی ہاں۔ کیہڑی پھتی ول گئی ہوئی آ توں؟ احمد شیر، کیویں بولینا اوکھا ہو کے؟ میں پھتی دے گھر بیٹھی ہوئی ہاں، تینوں پتہ تاں ہے، ہکو جیہڑیاں سی اسی دکھ سکھ۔ پچھلے پہرے توں نا۔ میری ماں، کوڑا توں نہ جاویں۔ او کیہدے کول کھلوتی ہوئی آ، سارا پتہ لگ گیا مینوں۔ آ میں شیر بھلا، ہن میں تینوں کیوں کوڑ مارنا میں؟ نہیں، توں تاں سچ بولدی پئی ایں۔ توں تاں اوتھے جیہڑا ہے، او دوئی کھجی کول وی کوئی نہ کھلوتی ہوئی۔ او تیرا سایہ کھلوتا ہویا۔ کھجی کول کھلوتی ہوئی ہاں؟ آن سارے جہان اے، ساڈا وی مکالا کرائی کھلوتی اے میری ماں۔ اسی کسے نوں منہ وکھاون دے رہساں گے جے ایہو جیہا کوئی رولا ہویا تاں؟ تینوں کس آکھ چھڑیا میں اوتھے کھلوتی ہوئی میں؟ اے آکھ چا بھئی جھوٹ ہے۔ جھوٹ؟ چا سونہہ میرے سر دی بھئی اے جھوٹ ہے۔ نہیں، سونہہ تاں میں تیری نہیں چیندی۔ تے بس مڑ کلیئر ہو گیا۔ اے دس، اے آ کانٹے جو پائی ودی، پچھلے پہرے دے منہ تے کانٹے جڑدے ہن؟ میں نویں نک ہالے تیکر دلہن آں، سمجھ آئی؟ دلہن ای آں نا، کیہڑا ایڈا ٹائم ہویا شادی نوں، اک 6 مہینے سارے ہون۔ مینوں بن ٹھن کے رہنا چاہیدا یا تیری اماں نوں بن ٹھن کے رہنا چاہیدا؟ اتھوں آئیڈیا لا بھئی اے کیندے کول کھلوتی ہو۔ سندی نوں پئی۔ میری او سونہہ نہیں چیندی تے ایندا مطلب جواب تاں میں دے گیا پئی کھلوتی ہوئی آ۔ ایندے کول کھلوتی آ نا، میں اپنی اکھیں نال ویکھ کے آئی ہاں۔ سمجھ آئی نا؟ تے اے میری ماں کم شم کوئی نوں ہون جو۔ اسی تاں تینوں سمجھا سکدے آں، ساڈی زور زبردستی کوئی نہیں۔ نادیہ، ڈکے تے تیرا پتر تینوں۔ امی آ ویندی پئی، بس کر۔ ہن کوئی گل نہ کری پئی۔ میں جو سننا نا تے جو ہو گیا، او میری واسطے ہی ہوئی بہوں ہے۔ میں تاں ہن بھاویں بڈ کے مر جاواں، پچھلے پہرے ماں دی سونہاں دیندا وساں گیا میں۔ جمعہ، جمعہ 4 دن نہیں ہوئے تیرے گھر والے نوں موئے ہوئے۔ توں ویکھ پچھوں کیہڑے چن چاڑھی ودی ایں۔ توں مینوں اے دس، جویں اوتھے کھلوتی ایں، تینوں میں ویکھیا، ہور تینوں کسے بندے کوئی نہ ویکھیا؟ نادیہ، تینوں کوئی غلط فہمی بس کر چھڈو، بس کر چھڈو۔ آ میں شیر۔ مینوں غلط فہمی تاں ہو نہیں سکدی، کیونکہ ایہہ کپڑے آ تے جیہڑی آ نقابو ماستی بنی ودی اے نا، اے میری ماں نہ بنی کر، سمجھ آئی نا؟ نادیہ، اے وی تاں ہو سکدا کوئی کسے ہور پائے ہوسن میرے ریت کپڑے، اے وی تاں ہو سکدا۔ تیرے ریت کپڑے، او بلارا وی تیرا نا، او قد وی تیرا نا، او کپڑے وی تیرے نال، او جتی وی تیری نا، تے تیریاں ونگاں توں تاں میں بالکل جیہڑا ہے، بھل سکدی ہاں، ہے نا؟ اللہ مڑ نادیہ، توں اصلے مینوں تھوڑا سد تاں مار لویں نا، مینوں پتہ ہووے۔ جیڈے توں مال وچ کھلوتی آ نا، میں تینوں سد مارنا گوارا ہی نہیں کیتا۔ مینوں تاں ایڈی کوئی شرم آئی ہے نا، بھئی میری سس پچھلے پہرے کیہڑے چن چاڑھی ودی ہے تے کیہڑے کاروبار تے لگی ودی ہے۔ خدا دا ناں ای، خدا دا ناں ای۔ بھاویں نا اک واری میری ماں، تیرے پتر دی اس پورے تھیں دے وچ ڈھیر ساری عزت ہے۔ تے اپنے پتر دی عزت نیلام نہ کر۔ اگر اوندی عزت نیلام ہوئی نا، اس یا اپنی جان لے لینی تے یا تیری لے لینی سو۔ نادیہ، گل کرن توں پہلے میری دھی اے تاں سوچ لا کم از کم۔ احمد شیر میرا پتر ہے، میں اوہدی عزت او تیرا پتر ہے، میں مندی ہاں اس گل نوں، لیکن جیہڑے کاروبار تے توں لگی ودی، او کوئی چنگا کم ہے؟ اے وی تاں ویکھ نا، ساڈی عزت دا تاں جنازہ کڈھدی پئی ہے نا۔ نادیہ، ویسے توں نا رسی دا سپ بنیندی پئی ہے میرے۔ میں رسی دا سپ نہیں بنایا، میں سپ نوں سپ ہی آہندی پئی ہاں۔ میری ماں، اے کم شم کوئی نوں، اس کم توں کھلو رہو۔ تینوں کیہڑی شے دی اس کمی دتی ہوئی ہے؟ تینوں کپڑے نہیں لیا کے دیندا، تینوں جتی نہیں لیا کے دیندا، تینوں کھاون پیون نوں نہیں دیندا، مڑ تاں توں ایہو جیہے کم کرے۔ تے اگر تینوں ہر شے ملدی پئی ہے، اس دے باوجود وی ایہو جیہے کم کرے تے لکھ لعنت نہیں ہے میں ساڈے تے۔ کیہڑا تہاڈی برائی کردی ہاں؟ میں تاں ہر تھاں تہاڈی تعریف کردی ہاں۔ ساڈی اچھائی نہ کر، لیکن اے وے، ساڈی عزت دا برا خیال رکھ لا۔ اے بنیاں کھالیاں تے اپنے آ بیلیاں نوں نہ ملی کر، تیری مہربانی۔ اچھا ٹھیک ہے نادیہ، آئندہ میں احتیاط رکھساں، میں میں تاں چلو نونہہ ہاں، میں تاں برداشت کر جاساں۔ تے تیرا پت او جان دے چھڈے، تے کیہندا نقصان ہونا؟ تیرا ہی ہونا ہے نا۔ ہن پئی کردی ہے استغفار، استغفار، استغفار۔ ہن استغفار پڑھے دا کی فائدہ؟ توبہ یا اللہ، توبہ۔ مینوں تاں بندے دی سمجھ نہیں پئی آندی، او بندہ کیہڑا ہے؟ اے تاں مینوں سمجھ لگ گئی بھئی اس گل وچ رومال پایا ہویا۔ پچھوں اوندی میں کھتی ویکھی ہے، لیکن اوندا منہ نہیں میں ویکھ سکی۔ اس دا وی میں، اے بندے دی ڈھونڈ تاں میں کرنی ہے بھئی اے کیہڑا بندہ ہے جیہڑا ایندے کول آ کے کھلوندا ہے تے عاشقیاں معشوقیاں لڑیندا ہے ایندے نال۔ اللہ میری توبہ، ساڈے تے تاں جوانی وی رہی ہے تے اسی کوئی نہیں ایڈے چن چاڑھے، پیکے بوہے تے تے سوہرے بوہے تے آ گئے تے تاں وی کوئی نہیں چن چاڑھے۔ اللہ میری توبہ، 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 یا اللہ، معافی دیویں۔ جا نی نادیہ، دانے کھو لیا تے چٹنی دا بورا بنا۔ اوئے نہ بھلیا جھنگ چھڑا نہیں ڈھولا، بے شک نہ بھلے۔ ہیلو۔ واہ، واہ، راہ تے بہہ کے تے جڑ گیا، بے کائی تاں چھوہر لگدی ہے نا۔ تیری جتیاں تے سوٹ۔ واقعی وی ماں دی کمائی تے سٹھا پے گئی۔ منہ نہ اڈ، بکواس کی کیتا ہے توں؟ جگل جئی آ۔ تینوں شرم تے حیا نہیں آیا، کیویں توں گل کیتی ہے؟ ایہہ کیہڑی گل ہے، شرم ہے؟ اج ایہہ گل کیتی ہے، اگاں توں ایں کیتی آئی نا، میں زبان وڈھ کے کتیاں اگوں گھس چھڈنی ہے۔ ایہہ تے ماں دے کوئی پیر بنھیندے پئے۔ کی مطلب ہے تیرا گل کرن دا؟ اچھے ٹائم او جیون دے نال کھلوتی نہیں، کدی کسے کڑے تے کھلوتی ہوندی ہے، کدی کسے کڑے تے کھلوتی۔ میں سمجھے پتہ نہیں او ماں دی کمائیاں توں سوٹ لے کے پائی ودا تے دوستاں نال ٹردا ودا۔ بڈ کے مر او، بڈ کے مر، ہن تاں ماں تیری دی کباڑے لتاں نوں۔ او جیہڑے چن چاڑھی ودی، شالا بندہ اگلے وقت جھلکا ہوندا، او پچھلے وقت جھلکی ہوئی ودی۔ میں تینوں اگے آکھیا بے زیادہ بات نہیں، سمجھ آئی ہے؟ کیہڑی شے؟ تے اس جیون کھان دا کی رولا ہے؟ مینوں سدھی سدھی گل دس۔ ہاں، جیون کھان دا رول ای، تیری ماں نوں پٹو پائی ودے، پرسوں تاں پرسوں کھالیاں تے کھلوتا آئی تے ہتھوں تے نپے ہویا سوں۔ مڑ میں اگلے مڑ میں لگا تے مڑ او کنک دے بنے تے کھلوتا آئی۔ او اللہ دے بندیا، میں تینوں طعنے مرنے، سڑے تے کوئی مرے تے ہن ڈکے۔ ہیں؟ او بڑے ماواں، توں مینوں ایہہ دس، اوہدی کوئی امباری ہے؟ اوئے بڈھی کنجری تے تیل دا اجاڑا نوں پچھلے پہرے آ ویکھ لے دھوں لگو ہوئے۔ چپ کر جاؤ۔ ہیں؟ چپ کر۔ نہیں، ہن کوئی غیرت تینوں آ گئی، مینوں معلوم ہوندا۔ ایڈا غیرت والا ہے تو نہیں۔ میں جیہڑا کرنا ہویا نا، میں کر لیساں۔ لیکن زیادہ بکواس نہ کر۔ میں کی بکواس کرنا؟ میرے لو ماں ادھر جاوی تے مڑ۔ نہیں، ہن تیرے وچ واقعی کاوڑ، نہیں، حرام ہمیشہ مٹھا ہوندا۔ ہاں کہ نہیں، منہ بند کر، میں تینوں مینوں وٹے تے زبان وڈھ کے نا کتیاں نوں پا چھڈنی ہے۔ میں دفع ہو جا، تیرے منہ ہی نہیں لگنا چاہندا۔ پوری زندگی چ میں تیری کاوڑ نہیں ڈٹھی۔ جدوں کا ماں دا حق کھاون لگا، اللہ جاندا بہوں موٹا تے کاوڑیل ہوندا جاندا۔ بڈ کے مر جیہڑے کماں تے تیری ماں بڈھی لگی ودی ہے۔ ایہو جے شالا کماں تے ماں کسے دی نہ لگے۔ ہک جیون ہوندا تے او ہوندی ہے۔ جیون کھانے تے ڈھوراں ول ودو آیا، میں گھر گئی آں تے تیرے ول۔ ہاں فاطمہ، کی حال چال؟ ٹھیک ہے؟ بس ٹھیک ہی ہاں میں۔ کی اج منہ لتھا ہویا، کی خیر تے ہے؟ ہاں، اج میں بڑی پریشان دی ہاں۔ کیوں؟ اگلے دن نا تہانوں ٹکری جس لے میں۔ ہاں۔ کدائیں نادیہ میں شک کے ویکھ لیا میں۔ تے او گھر جا کے احمد شیر نوں آکھے واسطے سارا رولا جیہا بن گیا گھر وچ۔ تے احمد شیر وی پٹی گیا، میری سہ بے عزتی کر لئی۔ اچھا۔ ہاں، تے میرا تاں دل ہے بھئی میں تہاڈے ول آون جاون چھڈ دیواں تاں بہتر ہے۔ بس ایہہ گل ہے، تیرے ذہن چ ایہہ آئی ہے نا۔ ہلا ایہہ مینوں دس، جیہڑا میرا بھرا بنیا ہویا ایتھے مرن لگیا، تیرا مرد مینوں کی آکھیا، کوئی یاد ہے کہ میں تینوں یاد دیوا چھوڑاں؟ اس آکھیا، جیون خان ملک گلاں کرنی ہے، اس تیرے کول آونا جاونا ہے، ملک گلاں کرسے تے ملک دیاں گلاں تے نہ لگیں۔ ہاں، مینوں ساری گل یاد ہے۔ یاد آ گئی ہے نا؟ یاد ہے مینوں ساری۔ تے مڑ اللہ دے بندے، اج انہاں گلاں توں چلنا تے مڑ سانگا ہی باک چھڑے نے آئے۔ تیرا میرا جیہڑا رشتہ ہے جو او توں قائم رکھنا ہے، تاں میں حاضر ہاں، لوکاں دی گلاں نہ انہوں ویکھنی۔ جیون خان، اگر باہرلے غیر بندے کردے نا، تاں شاید میں جھل لیندی۔ تے ہن اپنے ہی دھیاں پتر میرے تے الزام لائی کھلوتے ہن۔ گھر دے کریندے نا، ہیں؟ ہیں؟ آپے فٹ ہو جاسے۔ توں بے فکر رہو، کجھ وی نہیں ہوندا۔ اچھا، تے ہک گل ہور وی تہاڈے نال کرنی آ۔ خیر جی۔ میری نا طبیعت سہ دے ہو کے خراب جی رہندی آ۔ کیوں؟ میں اک واری ڈاکٹر کول گئی ہاں تے اس مینوں آکھیا کہ تیرے نا رسولیاں ہیں۔ پیٹ چ رسولیاں؟ ہاں جی۔ اوہو، ایہدا تے علاج کرنا چاہیدا۔ ہاں جی، تے لیکن میں انہاں نوں پیسیاں واسطے نہیں آکھنا، جیہڑی میری نونہہ ہے نا۔ ہاں۔ بہوں بے عزتی کردی ہے، گل گل تے مینوں طعنے دیندی۔ او توں یار پراں کر نونہہ شونہہ نوں، نہ پتر کول منگیا کر میرے۔ اے دس، جتنا تے میں جیندا بیٹھا، میں اس کرم والی دی قبر ویکھی رکھنی ہے۔ سندی پئی ہے؟ تے توں جیہڑی، تیرا کیا بھائی، توں علاج کرا، پیسے میں تینوں دیندا رہساں۔ توں میرے کول منگے کر، ڈاکٹر کول پچھ کے بھئی کتنے پیسے، میں صرف فون کر کے آکھیا کر یا میرے کول آ گئی کیتی کر، بھئی جیون خان اتنے پیسے منگدا پیا، پیسے میں تینوں دے چھوڑیساں۔ تے علاج اپنا کرا ٹائم نال، اے تاں پیٹ اتھوں تائیں پھل جاندے ہوئے، رسولیاں ودھ جاندے۔ ہن مینوں محسوس ہوندا ہے ہن آہستہ آہستہ نا، بھئی جویں وزن ودھدا جاندا ہے تے بھئی او خدا دے بندیا، علاج کرا اس دا۔ ایہدا علاج کرا، خدا دے بندیا، تے پیسیاں دی فکر نہ کرو، میں تینوں پیسے دتی رکھساں۔ او کوئی نہیں رولا، ہاں۔ ٹھیک ہے، پر گھر دے وچ نا بہوں بے سوادی جی جیہڑی بندی ہے نا، ہاں۔ میں بڑی پریشان ہو جاندی۔ اے سیٹ ہو جاسن گھر دے۔ سندی پئی ہے؟ انجے ملک تے مڑ گلاں کریندا رہندا، ہن ملک دی گلاں تے لگاں، تے میں موئے دی قبر نوں نہ ویکھاں۔ چلو ٹھیک ہے، اللہ مڑ۔ نہیں، نہیں، توں جا، توں جا، اللہ خیر کرے سی۔ تے مینوں دسیں جے پیسے پوسے جیہڑے چاہیدے ہوون۔ اچھا، ٹھیک۔ ٹھیک ہے۔ ملک نوں کیہڑا پتہ بھئی جیون خان تے دا رشتہ کی ہے؟ تے میں موئے دی قبر ویکھنی، بھاویں ملک مینوں مار ہی گھتے نا، میں فاطمہ نہیں چھوڑنا۔ ہن مڑ کائے نہیں ودی ہوئی۔ ہن مڑ پتہ نہیں میری ساسو ماں کدے وگ گئی ہے۔ او اے تاں ساڈی عمر ہے گھروں باہر نکلن دی، اے بنی راہندی ہے، اسی اینوں ڈھونڈدے ودے ہوندے آں۔ میری ساسو کیندے کول؟ اوئے ہولے اوئے، تائے پر تائے دھمی وی نکلی ہوئی آ۔ کوڑ تاں نہ مریندا پیا، کوڑ تاں نہ مریندا پیا؟ اپنی اکھیں نال ویکھے؟ اوئے حال ہویا وی ٹائم آمنا۔ چلو ٹھیک ہے، تو جا۔ مہربانی تیری۔ بڈھ کے مر جاوے بندہ، غیرت تے شرم ہے ہی کوئی نہ اج رہ گیا اس دنیا۔ کی ہویا ای؟ کیوں کھپدا ہوندا ہے؟ او کمینہ جیہڑا آ، لفنگا جیہڑا گلیاں کچدا ودا ہوندا ہے، ملنگی۔ ہاں۔ بھونکدا رہیا، بکواس کردا رہیا۔ ماں میری دے بارے آہندا رہیا، او جیون دے نال رلی ہوئی ہے۔ جیون دے نال؟ ہاں۔ استغفر اللہ، او تاں تیرے پیو دا بیلی نا۔ اونوں تاں معافی چا دیندی۔ لعنت ہے ایسے رشتیاں تے، تے ایسے رشتے بنایاں تے۔ شرم تے حیا ہی بندہ ہی ٹر گیا۔ نہ کوئی ویہندے نے گزریا وقت تے نہ ویہندے نے مستقبل، بھئی اگاں وی ہک دوئے نال چلنا ہے یا نہیں چلنا۔ آ ویکھیا نو، گونگا پیا جاندا اتھوں میرے کولوں، ٹھیک ہے۔ ہاں۔ او گونگا وی ہن انہاں نوں ویکھ کے آیا، اتھے کدے کھلوتے آنی تے گونگے مینوں دسی آئی۔ میری نا ہن برداشت چوں کم نہ باہر ہوندا جاندا۔ میں شاید نا، میں دوزخی بن جاواں، اس ماں دا قتل شاید میرے ہتھوں ہو جاوے۔ میری گل سن امن شیر، تھوڑا جیہا ٹھڈا ہو پہلے، قتل بعد وچ کریں۔ جیہڑی تیری اماں دا ڈھڈ ہے نا، او وی وڈا وڈا مینوں لگدا ودا ای۔ کی مطلب ہے تیرا؟ الٹیاں جیہیاں ہی کردی ودی آ۔ ہاں؟ تے مینوں تاں شک پوندا ہے، تیرا ہن بھرا نکا یا بہن آون والی ہے۔ اے چن بھی پٹھا چڑھیا پیا ای تے چڑھ جانا ای تھوڑے دیہاں تیکر۔ تے تھوڑے دیہاں تیکر اساں گھروں باہر کوئی نوں نکلنا۔ اساں اندر لک کے بہنا کسے کوٹھے دی نکر وچ۔ استغفار، توبہ، یا اللہ۔ پچھلے پہرے انہاں گند گھول چھڈیا نپ کے۔ انہاں دا بندہ کرے تے کرے کی؟ ایتھے لوگ آہندے نو، اپنیاں نوں نہ بندہ کوئی گل کرے نا، تے او آہندے، لے بھائی، انہاں تاں سمجھایا نہ ہوسی، انہاں تاں گل نہ کیتی ہوسی۔ جے گل کرو تے اگلے کھاون نوں۔ اج آ لیندی ہے نا، اج گلاں ہوسن۔ اج ہک پاسے لا کے میں چھڈساں گیا نادیہ، اے میں تینوں دس چھڈاں۔ اے بہوں ہو گیا، بہوں برداشت میں کر لیا۔ جیڑی وی کرے نا، اپنی ماں نوں کوٹھے چ گھت کے کرنی۔ میرے سامنے تاں کرن دی ہن لوڑ کوئی نہیں۔ میری تاں برداشت چوں کم باہر ہو گیا۔ میرے پیکیاں نوں سوڑ لگ گئی تے پتہ نہیں کی ہو جاونا ہے۔ سارے جہان دے وچ او سانوں بے عزت کرائی کھلوتی ہے۔ پتہ نہیں اس پچھلے پہرے ہور کتنے گند کرنے ہن ماں ساڈی۔ گند؟ اس توں وڈا کیڑا گند اے؟ گند تاں کیتی ودی اے۔ اللہ میری توبہ، اللہ سوہنیا توں بچاویں۔ میرے تاں پیکے آمنا، میں تاں انہاں نوں بھائیا فون کر کے روک چھڈنا بھئی اوراں نہ ویا، کیونکہ ایتھے اگر او آ گئے، انہاں اپنی اکھیں نال سارے ایندے کاروبار ویکھ لے میری ساس شریف دے، تے انہاں تاں مینوں ہی کوئی نہیں منہ لاونا۔ تے نالے انہاں پتہ نہیں کی سوچنا ہے احمد شیر دے بارے۔ توبہ یا اللہ، توبہ ہے، استغفار، توبہ۔ اپنی اماں کولوں اندر پچھیں جس ٹائم آمدی ہے۔ اف۔ احمد شیر۔ ہاں جی۔ میرا پتر، میری طبیعت خراب جی ہا۔ تے میں دوائی تاں آن دینی آ مینوں۔ کی بنیا تیری طبیعت نوں؟ اے دائی کول جاونا ہے یا ہسپتال جاونا ہے؟ کدے جاونا؟ دائی کول جاونا کہ ہسپتال جانا؟ کی آندا پیا؟ تے میں غلط گل کریندا پیا؟ دائی کول جاونا ہے، طبیعت جو خراب ہے، یا ہسپتال جاونا ہے، کدے جاونا ہے؟ تیرا دماغ تاں نہیں خراب ہو گیا؟ دائی کول میں کی ایسی تیسی کرانی؟ او تو میڈیکل سٹور توں میری دوائی آ۔ دماغ ساڈا خراب ہویا یا تیرا خراب ہو گیا؟ سارا مینوں پتہ لگا ودا، سارا چانن ہویا ودا۔ اج کل تینوں الٹیاں آ رہیاں نو، اج کل تیرا ڈھڈ وی ودھیا ودا۔ مینوں گل کرن لگیا بڈھ کے مر جاونا چاہیدا ایہو جیہا کہ ماں نال میں ایہو جیہاں گلاں کردا ودا۔ تے تینوں حیا نہیں آ رہی؟ ماں نوں کیہو جی توں گلاں کردا پیا؟ ڈھڈ میرا ودھدا پیا یا مینوں الٹیاں آ رہیاں؟ تے مڑ دس نا بھئی، آکھ، میرے پیٹ وچ او حرام دا تیرا بھرا جمدا پیا تے پلدا پیا۔ ہائے ہائے وے، لکھ دی لعنت وے آ شیر، تینوں پتر آکھن لگیاں وی مینوں حیا تے شرم آ جمدی پئی۔ وے پتر آکھن توں پہلے نا، تینوں جمن توں پہلے میں مر جاواں۔ وے بے غیرت۔ اسی جمن توں پہلے ساڈی سگی تے نہ ہوندے وے تے اسی مر جاویے۔ اج آیا ہے کوڑ نہ اسی ویکھیا۔ اوہی نا، اج کل دا دور جیہڑا ہے نا، واقعی حرام دا ہے۔ تسی ہو ہی حرام دے، مینوں ایہہ دس۔ ہاں، تے ہن تسلی نال پچھوں جم لویں۔ تینوں حیا نہیں آ رہی؟ توں ماں نال کیہو جی گلاں کردا؟ تینوں میری ماں حیا آیا اے کم کرن لگیا؟ تینوں جی ایہو جیہا رولا، توں سانوں دسیا، ساڈے سرے پٹیا، اسی تیری شادی چا کراوی آ۔ ہاں۔ ہن توں ساڈے بوہے تے بہہ کے پچھلے پہرے ٹانکے فٹ کیتی ودی اے تے ہن بال ہی جموں اے توں۔ وے تہانوں کس موئے آکھیا میں ٹانکے فٹ کیتی ودی آں؟ وے میرا ربا، مینوں موت چا دے۔ ایسی گندی اولاد اج میرے منہ تے مینوں کیہو جیہی بکواس کریندی پئی اے۔ مینوں ملک چاہندا نا، مینوں دکھ کوئی نہ آوے۔ آ میں شیر توں مینوں ایہہ گل کیتی، میرا ڈب مرن دا مقام۔ ایویں ہی تاں آ ایتھے ڈھڈ تیرا آیا ودا میری ماں۔ ایویں ہی تاں پیٹ تیرا ودھیا ودا۔ ہلا تینوں ڈر ہے نا، ہیں؟ جے میں حرام دے بال جیندی ودی آں، تے توں انج کر، ڈاکٹر مر تاں نہیں گئے، توں ڈاکٹر کول لے جا، تینوں ڈاکٹر آپے شیشہ وکھا چھوڑے۔ ہاں، بڑی سوہنی گل کیتی ہے۔ جیہڑا ایتھے ڈاکٹر ایتھے دا، سارے میرے جانو ہن، سلام دعا والے نو۔ جے ایہہ گل نکل آئی تے میرا تاں سارے جہان دے وچ او جنازہ نکل جاونا ہے نا۔ ایہہ کیہڑی گل او؟ اوہ گل جیہڑی مینوں پتہ لگا ودا۔ کی تینوں پتہ لگا ودا؟ تینوں کی ملک آہندا پیا؟ وے کناں دے کچے آ، جویں تینوں سوانی آہندی اے نا، ملک دا نا ناں لے۔ ہاں۔ جویں تینوں سوانی آہندی اے نا، سوانی تاں کوڑی ہوئی نا۔ آکھے لگدا اے۔ توں سچی ہوئی ہو نا، توں بالکل صحیح ہے۔ اسی غلط آں جیہڑے کنجر، میرا دل آہندا میں اس گھر چوں کتے سر لے جاواں۔ توں نہ لے کے جا سر، سر میں لے جانی آں۔ او، ہن پچھلے پہرے توں اوندے نال سر وی لے جاسیں۔ وے کس موئے نال؟ اوئے ویندی پئی اے۔ اے توں گھر چوں قدم نہ باہر چاویں پئی۔ سمجھ آئی ہے نا؟ آ گئی ہن پچھلے۔ میں ساریاں سن لئیاں۔ مطلب کی ہے تیری ماں دا، بھئی میں اس گھر دی شریکنی آں، ایندی شریکنی آں؟ ہاں۔ تے ہن پچھلے پہرے پئی آہندی اے، میں سر لے جاساں۔ ہن بال اگے جموں اے۔ ہن اتلون رہ گیا ہے۔ اوندے نال پکیاں کیتی ودی ہوسی۔ تاں ہی پر تاں ایڈا منہ بھر کے آہندی پئی اے، بھئی مینوں پتر دی کائی نہیں لوڑ تے نونہہ دی کائی نہیں لوڑ۔ میں کس لئی نادیہ آکھیا؟ میں تاں سر نوا کے ودی ہونی آں، مینوں پتہ میرے سر دا سائیں کوئی نہیں۔ میری ماں، توں کیوں گھروں باہر نکلنی اے؟ تیری کیہڑی ایڈی باہر جیہڑا ہے جاب لگی ہوئی ہے، بھئی نہ جاویں تاں نہیں ہوندی۔ مینوں اک گل دس نادیہ، میں اس کوئی نہیں مننا، اس کوئی نہیں مننا۔ لیکن میں نا، میں اینوں ہن چیک کرا کے کھلوساں گیا، اس تاں مننا۔ میں نا کرینا رابطہ ڈاکٹر نال۔ ہن اے اک پاسے گل لگسی گئی۔ اے آ توں باہر قدم ہی نہیں اٹھنا۔ رابطہ کیوں کرنا ای؟ ایندی بانہہ توں پھڑ کے اگاں لے جا۔ باجا۔ لے جا، ہاں لے جا، بانہہ توں پھڑ کے دھریک کے لے جا۔ اور اٹھیندی کیوں نہ؟ اٹھی کھلو، سچی جو ہے تاں۔ کیوں نہ اٹھیندی پئی؟ اٹھی۔ وے اے ویکھ، جا دفع ہو جا، لے جا سر اپنا۔ اوئے ہوئے، توبہ شالا، اج کل دی گندی اولاد۔ نادیہ، تے تے مینوں منع کر۔ اے تاں سنیا بھئی اولاد گندی ہوندی ہے۔ ہاں، پر ماں پیو دا پہلی واری ویکھی ہے، توں وی آپ چھوڑو، توں وی نال جاؤ سے دے نال۔ اس جو تینوں آکھیا ہے بھئی چیک اپ میں تیرا کروا لینا، توں کیوں نہ جاندی پئی؟ ایندا مطلب ہے تینوں وی تاں شوق ہویا نا پچھلے پہرے بال جمن دا۔ او کیا بال ہو؟ کس تانوں موئے آکھیا کہ مینوں بال ہے؟ ماں، تیری حالت توں تاں محسوس ہوندا پیا ہے۔ توں مینوں اے دس، کل توں الٹیاں وی کریندی پئی آ لٹرین وچ۔ بندے نوں ہیضہ وی ہو جاندا، الٹیاں تاں اس توں وی آ جاندیاں۔ ہن مینوں بال ہو گئے۔ تینوں پتا تے تیرے پتر نوں پتا، میں تاں نہیں گل کریندی تے نہ ہن میں کچھ کرنی۔ میرے تاں پیکے آمدے پئے آ، انہاں نوں فون کیتا، انہاں نوں آکھیا اتھے ہی بیٹھے رہو، ساڈی کوئی فوتگی ہو گئی، اسی تاں ادھے جاندے پئے آ۔ موڑ آویا۔ اے جی میرے اللہ، توں اپنے پیکیاں نوں وی ڈک چھوڑے۔ تے میں اج تو تیرے رنگ وکھاواں تے اپنی لعنت لوا کے بیٹھی ہوواں، گھر والے دی بے عزتی کروا کے بیٹھی ہوواں۔ توں سچی ہے، توں سچی ہے، میری اپنی گندی اولاد ہے۔ تیری میری اولاد نوں اعتبار نہیں میرے تے۔ میں تینوں کی آکھنا، توں تاں سچی ہے، توں تاں نونہہ ہے نا۔ نونہاں تاں اگے ہی ہاں، نونہاں تاں اگے شریکنیاں ہوندیاں، نونہاں کئی نوں شریکنیاں ہوندیاں، اے ایویں گل بنی ہوئی ہے، سمجھ آئی نا؟ لیکن اے میرے توں ہتھ چا کے رکھ بھئی، میرے تاں کول وی نہ بیٹھی کر، اے نہ ہووے تیریاں متی میرے چ ہی وڑ جاویں۔ ہائے ہائے، اے میرا ربا سوہنیا، ایسی اولاد کسے نوں نہ دیویں۔ اس نوں پتر نوں وی میتھے اتنا اعتبار نہیں۔ مینوں آہندا پیا بھئی سر لے جا اتھوں، تینوں بال ہویا ودا اے۔ میں انہاں نوں ہن کی دساں، مینوں کیہڑیاں مرضاں لگی ہوئیاں۔ اے تیری خیر، سپ نوں موت اوہدے راہ تے ہوندی اے۔ وے تیری لڑی ہووے، کیہڑے سپ دی گل کردا پیا؟ سپ ایہہ نکے جیہے ٹکردا ہووے، راہ تے مل پوندا۔ پورے علاقے دے وچ تیریاں گلاں ہلیاں ودیاں نیں۔ ہن تاں بھئی کاکے دی ماں بنوں میں۔ ہن تاں بھئی واقعی رنگ۔ تیری لڑی ہووے، کیہڑے کاکے دی گل کریندا پیا؟ ہلکا تاں تے جیہڑا دیوان والا۔ کیا بات، چنگا کیتی ودی اے۔ اے احمد شیر دا تاں چنگا نک وٹیا۔ اللہ، تینوں وی لگ گیا پتہ۔ او تاں مینوں اگے ہی پتہ، مشک توں سہ چینا۔ مینوں پتہ، میں صرف ٹور توں سنجان لیا۔ میں اینوں آکھیا، میں کہا، ایہدے اگلے رنگ نہیں، نالے چنگا پئی کرنی، اللہ دے بندیا، اتوں کیہڑی بھوئیں بننی، جتنے جم جاون اتنے جیہڑے بال ہوندے نیں، ایہہ تاں اللہ دی دیون ہوندے۔ ہاں، رحمت ہوندی۔ جیہڑی عمر وچ رب سوہنا دے چھوڑے۔ او نالے ایہہ بال میرا اپنا ہے، دیندا مینوں پیا۔ شکر ہے، شکر ہے۔ اللہ پاک، میں تاں نہ جوڑیاں تے تروڑیاں رلائی۔ ہن تاں احمد شیر ہی بس کے تے کرنڈیاں پیندا، پر ماں دی کمائی ہے نا۔ چنگا کردا پیا ہے نا۔ اوہدی ماں محنتاں کردی ہے تے او راج کریندا۔ تے توں مینوں ایہہ دس، تینوں اصول کیہڑی شے دا تے توں میرے راہ کیوں ڈک کھلونا؟ پہلی تاں گل اے کہ جیہڑی اماں اوہدی محنتاں کریندی ہے نا، شالا ایہو جہی اماں کسے دی نہ محنتاں کرے، جیویں توں محنتاں تے لگی ہوئی۔ ہن تے صبح توں شام تیکر محنتاں تے محنتاں تے محنتاں تے لگی ہوئی۔ میں تاں محنتاں تے محنتاں تے محنتاں کردی ہاں، پر توں وی تاں اوہی ہے نا، جیہڑا تیری ماں دی جدوں شادی ہوئی ہے نا، اللہ نہ بھلاوے، مینوں اج وی او دینہہ بڑا یاد ہے۔ میری ماں تاں انج ہوندی تے میں ٹھڈا ہی ہولا گاٹا وڈا منہ جیہڑے اچھا تے توں لگی ہوندی۔ گبھرو دھیاں پتر، تے ہن بیلی بنائی ودی ہے، ہاں؟ گاٹا وڈسیں ماں۔ مڑ گل سن میری، اج تائیں پورے تھیں دے وچ تینوں کسے گل نہیں دسی، جیہڑی تینوں اج میں دسن لگی ہاں۔ جیہڑی تیری ماں آئی، سارے تھیں دے وچ ایہہ گل ہلی ہوئی ہے۔ آہندے جدوں پرنی کے آئی آ نا، چوتھا ہن مہینہ آئی شادی نوں، تے توں ڈھیہہ گیا ہاں۔ اوئے، او تاں مر کھپ گئی ہے، تیری میں گل کرنا۔ مر گئی ہے۔ اللہ دے، او میری گل سن، اک ہور کم کیتا کر۔ کریم نہیں ہوندی کریم؟ کیہڑی؟ کمال فیس۔ ہاں، ہاں۔ او لائی کر اللہ دے بندہ، جیہڑے ہن عمر وچ توں ودھی ہے، ہن توں کریم تے سرخیاں لائی کر۔ توں شودا سچا۔ ہن میں جا کے نا اودوں ہٹ کے، ہن تینوں پتہ لگ گیا بھئی پیو میرے دی شادی ہوئی آ، چوتھا مہینہ ہی، تے میں ڈھیہہ پیا۔ حالانکہ ملکھاں نوں تاں نویں مہینے ڈھیندے۔ تے اے دس، توں اوہی ہے مڑ، مڑ ہن گل ولا کے۔ اللہ جاندا ہے نا، اللہ جاندا ہے، میں شیر دی بوڑ کرا چھڈی۔ ماواں ہوون تاں انج ہوون، ہیں؟ کیا چنگا مڑ، ایہہ بہوں ہوئی۔ خدا تینوں سوارے جناب، چ کیہڑے کوڑا تے لگ پئی ہے۔ او پتر گبھرو ہوئی، پر تیرا گناہ کوئی نہیں، پتر دی مجبوری تے توں اک کم تے لگی ہوئی ہے۔ بھئی چلو سوٹ او لے دتا، بوسکی دا لے دتا، کھیڑی جُتی وی ہن پا کے ٹردا، ٹہل کے ٹردا۔ انشاءاللہ بڈ کے مرے جناب چ، جیہڑے اچھا تے او لگا ہویا۔ نادیہ۔ ہاں، ہاں۔ کی کریندی ودی ہیں؟ آمدی پئی آں۔ او، ساڈی ماں دا وی کوئی سُر سمجھ آیا یا کوئی نہ، کیہڑی پاسے گئی ہوئی ہے؟ کتنی دیر تیری ماں نوں میں سنبھالنا ہے؟ آپے ماں نوں ڈھونڈ لے جا کے۔ میرے کول تاں نہیں ہن مگر بھجیندا تیری ماں آئی نا، میں او اک پاسے نا۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جوڑیاں سلامت رہن۔ اگے سندے آسے، اج جوڑی رل کے آ گئی ہے۔ چنگی ہوئی نا، چنگی میرے پیو دی لاج رکھی ہے، چنگی یاری پا لی ہے، پیو دی رن نال فٹ ہو کھلوتا۔ بکواس بند کر، چغل جئی نہ وے تاں۔ میں بکواس بند کراں؟ میں تیرے پیو دا بیلی ہاں، تیری ماں دا بیلی نہیں۔ الحمدللہ، میری اینی جویں سکی بہن ہے۔ سکی بہن؟ جدا تیرا پیو مرن لگا ہی نا، تے اس مینوں وصیت کیتی ہے بھئی جیون خان، تیرے بغیر میرا لگدا کوئی نوں۔ آ تیری بھرجائی وی ہے تے بہن وی ہے۔ انشاءاللہ میری بہن ہے، الحمدللہ۔ جیون بھرا، اس گندی اولاد نوں میری صفائیاں دیون دی لوڑ کوئی۔ توں چپ کر، فاطمہ چپ کر۔ توں چھوہرے چنگی بھلی سیانی عورت ہے۔ تے تینوں تیرے ذہن چ نہیں ایہہ فتور پیا، بڈھڑی سوانی ہے۔ میرا ناں لیندی پئی، قبر وچ میریاں لتاں ہن۔ تے تساں اے ہن تائیں اے کی آہدے رہے ہو، بال، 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 بال؟ اے دس، اے تیری جنت ہے؟ ماں آئی۔ کدی ماں نوں کیش نہ پائے بھئی امی اے رکھ۔ نہیں۔ رن نوں نپینا۔ کدی پیسہ پا تیری رن دتا اے اس نوں؟ آ میرے منہ تے کھلوتی آکھے مینوں، میں دتا اے۔ میرے کولے آئی اے، میں اوہدی قبر ویہندا رہیا اپنے بیلی دی۔ میں اینوں پیسے دیندا رہیا۔ اس شودی رسولیاں، چار رسولیاں ہن اس دے اندر، تے پیٹ وچ پانی پیا ہویا۔ پر سانوں اس کیوں نہیں دسیا؟ تہانوں کیوں نہیں دسیا؟ تساں اس غریب دی کائی سنی اے؟ تو ایس پتر کائی سنی اے اوہدی؟ اوئے اوہدی کائی سنو آ تے تہانوں ایہہ دسیا۔ چاچا، توں تے امی ہتھاں چ ہتھ پا کے کھلوتے آ۔ ہتھاں چ میں ہتھ نہیں پایا، تینوں بڑی غلط فہمی اے۔ میں 500 روپیہ نہیں دتا اے، نہ ہی لیندی۔ میں انج کر کے آکھ، میں 500 روپیہ اینج ودھایا، میں کہا، توں میری بہن نپ لا، کوئی گل نہیں، میں تیرا بھرا ہاں۔ او توں ویکھیا بھئی ہتھاں چ ہتھ پائی کھلوتا اے۔ اوئے میرا اللہ، کڈا ظلم تے کڈی زیادتی ہو گئی اے ساڈے کولوں۔ نہیں۔ اس تہاڈے کول نہیں رہنا۔ میری بہن اس بھرا دے بوہے تے رہنا۔ نہیں، میری گل سنو۔ آ ویندے پیا۔ ہتھ جوڑدے پیا، منت کردے پیا۔ کجھ ملک ساڈے کن بھرے ہن، کجھ مینوں غلط فہمی ہوئی، تے غلط فہمی وچ پتہ نہیں اسی امی نوں کی کجھ نہیں آکھیا۔ امی، مینوں تاں معاف کر دیویں، توں معاف مینوں کیتا تے رب معاف کرنا اے۔ نالے ماواں تے پتر اپنے نوں معافی دے چا، میں بہوں گندے گندے الفاظ بولے ہن، جو کہ اج تائیں کسے پتر ماں نوں نہیں بولے۔ سساں تاں ماواں ہوندیاں ہن، پر میں کیویں بھل گئی آں؟ میری تاں ماں وی مینوں ایہہ نصیحت کیتی آ وی میری دھی، اس گھر وچ تیری میں ماں، تے اگلے گھر وچ جدوں توں جاسیں نا، او سس ہی تیری ماں ہوسی۔ تے میں اپنی ماں نوں پتہ نہیں کی کجھ بولیا۔ میری بہن، چا اپنے کپڑے شپڑے۔ اب چل میرے۔ نہیں، چاچا، چاچا۔ سنو میری، ٹھیک اے، تسی، ایہہ میری اولاد اے، اولاد کول غلطیاں ہو جاندیاں تے ماں پیو دا حق بندا اے اس غلطی دی معافی دینی۔ تے ماں پیو جے پتھر دا ہو جاوے نا۔ پیو کوئی نہیں تے ایہہ ماں اے، ساڈی واسطے تاں پیو وی ایہو اے تے ماں وی ایہو اے۔ نہیں، نہیں، تسی ایہہ کیویں سوچ لیا میں تہانوں چھڈ کے جاساں؟ میں نہیں جانا۔ ماں آلوں تسی مامے لگدے ہو تے پیو آلوں چاچے لگدے ہو۔ تسی ایہہ سایہ ساڈے سر توں نا تے باقی لاہ کے لے جاؤ۔ چاچا، اسی تیرے کول وی معافی منگدے آں کہ تینوں اسی فضول وچ تہاڈے بارے وی تہمتاں لیندے رہے آں۔ تے باقی نا، امی دا اسی علاج آپ خود کرساں انشاءاللہ۔ اس غریب دا جلدی علاج کرایو۔ تے اگر تہانوں پیسے دی کوئی ضرورت، جس ویلے ضرورت ہووے، میں جیون خان حاضر ہاں، کیونکہ میری بہن اے، میری اس واسطے جان ہی قربان اے۔ چاچو، مہربانی، تہاڈا بھلا ہووے، سانوں اللہ پاک بہوں کجھ دتا ہویا تے اسی اوندا علاج کر لیساں۔